هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وما
أرسلناك إلا رحمة للعالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑھائی، شہنشاہی، بادشاہی، ہر قسم دی وڈائی اللہ رب العزت دے واسطے خاص اور مختص ہے. شکر ہے ہوں ذات پاک دا جری ذات پاک نے تیکو میں کو اشرف المخلوقات دے وچوں پیدا کیتس. اشرف المخلوقات دے وچوں پیدا کرتے ول مالک کائنات دا بڑا احسان ہے کہ ول تیکو میں کو سونے دا امتی بنا چھوڑیس. انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام دا تحفہ آقا دو جہان محمد مصطفیٰ احمد مجتبی امام اعظم امام کائنات فخر الرسل امام الانبیاء اشرف الانبیاء خطیب الانبیاء عبداللہ تے لخت جگر حسن و حسین دا نانا فاطمہ دا بابا ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ ہواواں تے جھولیاں تو زیادہ درختاں دے پتاں تو زیادہ درود و سلام ہومن آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے خاص. انتہائی معزز سامعین کرام، ذی قدر عزیز ساتھیوں، بھائیوں، دوستوں، بزرگوں، اللہ تبارک و تعالی نے ساکوں آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عطا کیتے. سارا پیغمبر عظمت دے لحاظ دے نال، عزت مرتبے شان مقام دے لحاظ دے نال سب نبییں کنو آلہ ہے. ہر نبی دا اپنا اپنا مقام، اپنا اپنا درجہ، پر جرا اللہ تبارک و تعالی نے تیکو میں کو پیغمبر رسول نبی عطا کیتے اور سب نبیوں تو اعلیٰ افضل اولا ہے. او پیغمبر جندی عظمت دنیا کائنات دا ہر انسان کیا ہے، وہ اعلیٰ ہے، گورا ہے، کالا ہے، ادنا ہے، اولا ہے. سارے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعریف بیان کریں. آج میں تھوڑے سامنے مختصر ٹائم دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سیرت دے حوالے دے نال چند باتاں تھوڑے سامنے بیان کرے سا. اللہ تبارک و تعالی نے سکو او پیغمبر عطا کیتے جیرا پیغمبر دنیا کائنات دے ہوتے آیا نہیں، پیدا نہیں تھیا. اللہ کریم نے اندے چرچے تے تذکرے پہلو اللہ نے بلند و بالا فرما چھوڑیا. ساڈا او پیغمبر عظمت والا ہے
جیری دنیا کائنات دے اندر جیری چیز بھی ہے سارے پیغمبر دی تعریف دے اندر ہے۔ اللہ تبارک و تعالی نے بھی سارے پیغمبر دے نال پیار کیتے، ول اللہ کریم نے تیکو میں کو بھی حکم دیتے کہ تسا بھی مدنی کریم دے نال پیار کرو، ان دی عظمت کو ان دی سیرت کو سمجھو۔ جیرا بندہ امام کائنات دے نال پیار کرے سی، عرشاں والا رب ان بندے دے نال پیار کرے سی۔ اللہ کریم اپنے پیارے محبوب دے نال کیویں پیار کرنن، اے پیار نہیں اللہ کریم نے امام کائنات دی شان دے اندر 30 سپارے قرآن دے نازل کر چھوڑین۔ بہو مشہور حدیث امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ امی جان مومنہ دی اماں صدیق دی بیٹی صدیقہ کائنات کنو چاند بندے آتے سوال کرنا لگن، اے اماں جان سا کو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے بارے، عظمت دے بارے، شان دے بارے، رفعت بلندی مقام دے بارے تا دسو۔ اماں جان نے جرے ویلے انہیں دا سوال سن گی دے، اماں جان نے فرمایا کان خلقہ القرآن، اے نبی دے یارو کیا تسا رب دا قرآن نہیں پڑھیا؟ جواب مل دے اماں جان پورا 30 سپارے پڑھے سے ساکو کی تھیں عظمت شان رفعت بلندی مقام نہیں نظر آیا، نہیں ملیا۔ اماں جان نے فرمائے ونجو اے پورا قرآن پڑھو، یہ پورا دا پورا قرآن اللہ نے نبی دی شان دے اندر نازل کر چھوڑے۔ جیرے جیرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے آزاد بارے سوال کرویں دا قرآن تک جواب دیندہ سی۔ اور سنو رب دے قرآن کو نو سوال کرنے ہیں، اے رب دا قرآن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرے دے جھلک دا پاویں آ، ساکو امام کائنات دے چہرے دے بارے دساویں آ، امام کائنات دا سینے عطر تے نازل ہون والا قرآن پیا اعلان کریں دے۔ اے رب دے قرآن کو نو پوچھن والے ہو، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے حوالے دے نال امام کائنات دے چہرے دے بارے بھی اللہ دا قرآن بیان پیا کریں دے، جیری جیری چیز دے بارے پوچھے میں دا قرآن تے کو ڈسیں دا سی۔ اے رب دا قرآن نبی دے چہرے دی جھلک دا پاویں آ، رب دا قرآن ڈسیں دے قد نرا تقلب وجہک فی السماء۔ اے رب دا قرآن اے تا نبی دے چہرے دا دسائی، نبی دے اکھیں دا تذکرہ قرآن دے اندر، مدینے دا تذکرہ قرآن دے اندر، کنہ دا تذکرہ قرآن دے اندر، ہتھاں دا تذکرہ قرآن دے اندر، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سینے دا تذکرہ قرآن دے اندر، مکے دا تذکرہ قرآن دے اندر، مدینے دا تذکرہ قرآن دے اندر، نبی دی ازواج دیواری یہ تا قرآن نے دسائے، بنات دیواری یہ تا قرآن نے دسائے۔ اے رب دا قرآن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اکھیں دی جھلک دا پاویں آ، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نظریں دے بارے تا دساویں آ، قرآن بولتے جواب دے دے ولسان و شفتین الم نجعل لہ عینین، اکھیں دے بارے بھی قرآن نے دسائے، زبان دیواری یہ تا قرآن نے دسائے، ولسان و شفتین وہدیناہ النجدین۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے شہر دے بارے پوچھتے ہیں، اے قرآن نبی دے شہر دے بارے تا دساویں، قرآن جواب نے دے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد لقد خلقنا الانسان فی کبد۔
اللہ نے پورے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی اپنے قرآن دے اندر بیان کر چھوڑیے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک موقع غزوہ طولت عین تے دوپہر دا وقت بخاری دے اندر حوالہ موجود ہے۔ امام کائنات دی سیرت دے حوالے دے نال اللہ دے پیغمبر نے فرمائے جرے ویلے جنگ کرتے اساں واپس آئے ہیں آپ دے یار آپ دے جان نثار ساتھی بھی نال ہیں۔ امام کائنات نے ایویں ایک جنگل دے وچوں گزرتے تے ایک درخت دے سائے تے تلے امام کائنات نے سکون کرن دا ارادہ کیتے۔ ایویں صحابہ کئی کیرے درخت تلے کوئی کیرے درخت تلے سم گئے نا، تھکاوٹ دے باوجود بھی نیندر دا بھی غلبہ ہوندا راندے۔ امام کائنات نے اپنی تلوار درخت دے اوتے لٹکا دیتی ہے تے سم گئے نا۔ ایک کافر آتے امام کائنات دی تلوار کو لاتے امام کائنات دے اوتے مارن دا ارادہ کیتے تے امام کائنات کو جاگئیے۔ امام کائنات نیندر تو بیدار تین او آگن لگ دے او کافر ہے محمد آئیتے کو کون ہے این تلوار تو بچاون والا؟ امام کائنات نے فرمائے میں کو اللہ کریم تو بچے سی۔ او تلوار تے میں ہاتھ وچوں نکلیے تے زمین تے ڈھٹیے تے امام کائنات نے او تلوار چاہتے آکان لگ دے اور تو ڈسا تے کو کون ہے بچاون والا؟ او کیویں اللہ سونے دا نا چاہ سکدا؟ آکان لگ دے آئے اللہ دے پیغمبر تو آکو تا اللہ کریم نے پورے جہان دے واسطے رحمت للعالمین پیغمبر بنائے سے۔ وما ارسلناک الا رحمت للعالمین۔ جی میں کہ اللہ کریم پوری کائنات دا رب العالمین ہے، ایویں اللہ سونے نے ساڑھے پیغمبر کو پوری کائنات دا رحمت للعالمین پیغمبر بناتے بھیجے سا۔ جتا جتا تک اللہ دی خدائی ہے اتا اتا تک ساڑھے پیرو مرشد دی مصطفی ہے۔ اے اللہ کریم نے ساڑھے پیغمبر کو شان تے مقام عطا کی تیس اللہ دے پیغمبر دے جیرے جیرے آزاد بارے پویدہ قرآن جواب دے سی۔ آئی میں تو قرآن پڑھتے بھی سنا مڑے اللہ دے حکم دے نال اللہ دے فضل و کرم دے نال سن امام کائنات دے سینے دے بارے بھی قرآن پیا تذکرہ کریں دے۔ علم نشرح لک صدرک ووضعنا انک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ کریم نے ساڑھے پیغمبر دا بھی ذکر کو بلند و بالا فرما چھوڑے سا۔ امام کائنات دے زلفیں دیواری یہ تا قرآن بولیے سا۔ واللیل اذا یغشا، اے رب دا قرآن امام کائنات دی یتیمی دے بارے تا دسامیا رب دا قرآن جواب دیں دے۔ والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا
वलल्आखिरतु खैरुल लका मिनल ऊला वलसौफा युअतीका रब्बुका फतरज़ा अलम यजिदका यतीमन फआवा। वक्त साथ नहीं देता न ते को कुरान पढ़ते सुनावा अल्लाह दी कसम चाहते आदा। ऐ लोगो जामिया मस्जिद अबू बकर सिद्दीक दे अंदर आवन वाला गैरतमंद मुसलमान इमाम कायनात दी सीरत समेते वंज इमाम कायनात दी शान समेते वंज अजमत समेते वंज आ पूरा दा पूरा कुरान इमाम कायनात दी अजमत को वाज़े लफ्ज़ें दे अंदर पिया बयान करें दे। इमाम कायनात दुनिया ते आए नहीं पैदा नहीं थे जमे नहीं अल्लाह करीम ने साढ़े पैगंबर दे चर्चे ते तज़किरे पहलो बुलंदो बाला फरमा छोड़े ना। इमाम कायनात जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम जेरे वेले अल्लाह ने अपने प्यारे खलील ते प्यारे इस्माइल ज़बीहुल्लाह को अल्लाह ने हुक्म दिता कि मेरा प्यारा खलील ऐ मेरा प्यारा इस्माइल ज़बीहुल्लाह मेरी ज़ात दी खातिर ओ गर्दन कटवावन वाले जी जी अल्लाह सोने हुक्म फरमाओ क्या डर निभना चाहते हो। इमाम कायनात ने फरमाए जेरे वेले बाबे इब्राहिम को अल्लाह ने हुक्म दिता कि वंजो काबा बैतुल्लाह दी तमीर करो काबा बैतुल्लाह कुचा बनाओ। जेरे वेले दुहाई बाप बेटा रलते अल्लाह दे घर दी तमीर पे करे नैन बने दे रह गन हूँ वेले कोई पौड़ी दा इंतजाम ना सीढ़ी दा इंतजाम ना कोई चीज मुयसर कोई नाई बनावन वाला खलीलो रहमान ते मजदूरी करन वाला सोना इस्माइल ज़बीहुल्लाह दुहाई बाप बेटा रलते बने दे खड़े अल्लाह दे घर को जेरे वेले बना गी देने पाए तकमील तक पहुँच गए। अल्लाह करीम को आवाज़ देते आदे दुआई बाप बेटा रलते अल्लाह सोने तेरा घर काबा बैतुल्लाह को बना गी देते पाए तकमील तक पहुँच गए। हुण क्या हुक्म रखना चाह नहीं। अल्लाह करीम ने फरमाया मेरा प्यारा खलील ऐ मेरा यार मेरा दोस्त जी जी अल्लाह सोने अल्लाह करीम ने फरमाया मेरा प्यारा खलील हुण मंग मंग जो कुछ मंग से मैं रब अता कर छुड़े सा। चर्चे पे थे ने इमाम कायनात सुनी तवज्जो करी मंगो उजरत मंगो मजदूरी मंगो जो कुछ मंगसो मैं रब तो को अता कर छुड़े सा। दुहाई बाप बेटा सोचते दिन अल्लाह सोने अगर देवन दा इरादा है तो मंगदे पे आए। अल्लाह करीम ने फरमाए मंगो मंगो मेरा प्यारा खलील मंग मंग देर केरी चीज दे अंदर है देर क्यों लई पियो मंगो जो कुछ मंगसो मैं रब तो को दे छुड़े सा। अल्लाह सोने अगर देवन दा इरादा है तो हुण मंगदे पे आए। ए निन्या क्या अल्लाह दौलत चढ़े बिल्डिंग बनावना चाहने आए पैसा कोई नहीं पैसा चढ़े जायदाद चढ़े फलानी जाते बंगला ते कोठी खड़िए मैं गए अल्लाह सोने या कोठी ते बंगला आ वने प्लाट कीमती अल्लाह सोने यो चढ़े
نہیں نہیں یہ نہیں منگیا ہن منگ دے پے نہیں اللہ سونے کو بیک زبان تھی تے منگ دے پے نا اللہ سونے اگر دیون دا ارادہ ہی تے منگ دے پے آئے اللہ کریم نے فرمایا منگو ہن منگ دے پے نہیں ربنا وابعث فیہم رسولا اے اللہ سونیا جیویں تیرا گھر آلہ بنائے سے ساڑی دلی خیچے ایویں اپنے گھر دے اندر ایندہ خطیب تے مدرس بھی آلہ ہونا چاہیے حضرت ابراہیم تے حضرت اسماعیل ذبیح اللہ منگے نے تا کہ کو منگے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ اللہ کریم دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام منگے تا آمنہ دلال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو منگے نے آئے نہیں جائے نہیں پیدا نہیں تھے اللہ کریم دا پیار دیکھو پیارے محبوب پیغمبر دے نال اللہ نے دنیا تے پہلے اللہ کریم نے امام کائنات دے چرچے تے تذکرے پہلو بلند و بالا فرما چھوڑیے نے سی اے لوگو سیرت کو سمجھو امام کائنات دی سیرت کو سمجھو شان تے عظمت کو سمیت دیوان امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں حکموں کے بیٹے ہیں آپ علیہ السلام کو اللہ تبارک و تعالی نے ترائے بیٹے عطا کی تیان آخری بات توجہ کریں اللہ کریم نے ترائے بیٹے عطا کی تیان آمنہ دلال کو اور ترائے بیٹے پہلے بچپن دے اندر وفات پا گیان تے جیرے والے ایک بیٹے کو امام کائنات میں اپنے حجرے دے اندر چئی بیٹھیں حضرت ابراہیم کو میں چئی بیٹھیں تے اتھائیں وفات پا گئے تے آمنہ دلال زارو قطار روندے بیٹھیں جیرے والے خبر ملیے ارد گرد والے کو حاکم سائے والے لوگیں کو تے ہوں والے ڈاڈا بھی وفات پا گیا اماں بھی وفات پا گئی آمنہ دلال دی آخری پیغمبر دی اماں بھی وفات پا گئی ابا بھی پہلے وفات پا گیا حالانکہ ویلے پیو ماں دا نا روشن ران دے جرے ویلے کہیں دی اولاد ہوئے جیرے ویلے اولاد بھی نہ ہو سیتا ہو پیو ماں بھی بھولویں دے رانین آمنہ دلالی میں رو دے بیٹھین تے میں بیٹھویں تے میں حجرے دے اندر آمنہ دلال دی چاچی میں داخل تھی ہے امام کائنات نے سوچا ہو سی کہ ان میری چاچی آ گئی ہے میں کو پیغمبر کو تسلی دے مار دے واسطے ابو لہب دی بیوی امام کائنات دی چاچی آ گئی ہے آتے آکھن لگ دیئے آتے تانو تچنی کرن لگ گئی ہے آمنہ دلال اویں پہلو کنو ڈکھی تے بیٹیاں ہو کلیجے والے ہو اگر کوئی دور والا ساگو کوئی تانو تچنی تے ساری بیستی کرے تا برداشت تھی سکتی ہے جرا قریب والا آتے تانا مرے سی او کریں ہی برداشت نہیں تھی دی او دل اوزاری امام کائنات میں پہلو کنو تے بیٹھن ڈکی تے بیٹھن تے آمنہ دلال دی میں چاچی آتے تانا ماریس ہن ایو بیٹا ایو بھی اللہ نے واپس تیرے کنو کھد کی دے ہن تیرا نا گھنن والا بھی دنیا کائنات کوئی نہ ہو سی آمنہ دلال روندے بیٹھن تے اللہ کریم نے جبرائیل امین کو سجے او جبرائیل
جی جی رب جلیل حکم فرماؤ ونج ونج میں تا آمنہ دے لال کو بھیجا کہ روجے ہوئے کو چپ کرواتے ہون خود آمنہ دا لال روندا بیٹے ایکو کون چپ کرواون والا وانج وانج روندا بیٹے تا رومن والے کو چپ کرواون واسطے آیا تے آپ روندا بیٹے ایکو کون چپ کرواون والا وانج وانج اگر اندی چاچی نے کو تانا چمارے کہ تیرا نا ہون روشن کوئی نہ راسی زمین دوتے کیونکہ اولاد ہوں دیئے تا پیو دنا کوئی چاہ کھڑ دے اے اولاد بھی کہنی سب کچھ کشے کہنی ہونی دا نا بھی ختم تھی گئے اللہ کریم نے جبرائیل امین کو قرآن دیا یا سورۃ الکوثر اللہ کریم نے نازل کر دے امام کائنات کو پیغام اللہ نے بھیجوائے جبرائیل امین دے ذریعے ہن جبرائیل آ گئے قرآن مجید دی آیت کریمہ چاہتے سورج چاہتے آیا کڑے اے آمنہ دے لال چپ کرو پریشان نہ تھی وہ قیامت آ سکتی ہے لوگ تیرا نا جرے ختم کرن واسطے آئین او ختم تھی سکدن پر اللہ نے تیرا نا روشن ہی رکھنے اللہ کریم نے جبرائیل امین دے ذریعے جری سورۃ الکوثر جری چاہتے آیا کھڑے آمنہ دے سینے اتر دے نازل کرن دے واسطے ہون قرآن پڑھدا اپنا سینہ ٹھنڈا سینے دے اندر ٹھنڈک پیدا کر دے وانج آ قرآن سن انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانیک هو الابتر اے مدنی کریم اساں تے کو اخلاق دا پیکر بناتے بھیجے اساں تے کو حوض کوثر عطا کر چھوڑے اساں ہر چیز جو چیز بھی دنیا دے اندر آنا لیے تیری تعریف دے اندر انہیں دی شام فجر گزر ویں دیے کیوں پریشان تھے بیٹو جب تک این دنیا قائم راسی تواڈا نام میں رب العالمین روشن کریں دا رہے ویسا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ لوگو امام کائنات دی اللہ کریم نے قرآن دے جھوٹ تے اندر ڈٹھا بھی کوئی نہیں سے اچھا والا سچا پاتے ویتا والا ایمیں کرو ہن میں اگر محمد تو کو آکھاں کہ این پہاڑی دے پیچھو ایک لشکر کھڑے تیا توڑے تے حملہ کرنا چاہتے تو مانوے سوں نے کہ ہاں مانوے سوں تو والی ایمیں کرو قولوا لا الہ الا اللہ تفلحو کلمہ پڑھ گنو کامیاب تھی ویسو سنی ہن آخری بات ہے بھی صرف کلمہ پڑھ گنو کامیاب تھی ویسو فلاح پا ویسو جرے ویلے اے الفاظ امام کائنات نے آکھے جرے ویلے اے لفظ آکھیس تے امام کائنات دا سکا چاچا ابو لہب اگتے تھی تے آکھن لگ دے تبّا لکا یا محمد نعوذ باللہ تبّا لکا یا محمد کیا ساگو ہی واسطے تیں کٹھا کیتا شالا تو مٹی تھی میں شالا تیرے ہاتھ تروٹ پوین امام کائنات دا سکا چاچا آدھا کھڑے جرے ویلے امام کائنات نے اے الفاظ آکھین تو وال امام کائنات اتھاں بھی دکھی تھے حسنی سکا چاچا تک دے تھی آئے ساکو ہی واسطے سجی شالا تیرے ہاتھ تروٹین تو وال اللہ کریم نے کیا فرمائے تسلی دے مرد واسطے اتھاں بھی وال جبرائیل آیا ہو سی سورت چاہتے سورت اللہب چاہتے آئے 30 سپارے دے اندر ہے تے آیا کھڑے امام کائنات کو اللہ تبارک و تعالی نے فرمایا ہے محمد تو جواب نہ دے میں خود عرشاں والا رب تے کو انہیں کو پیا جواب دے نہیں
بصیرت ہے کہیں نہیں، عظمت ہے. اللہ تبارک و تعالی نے خود جواب دیتے. اللہ نے پوری سورت نازل کر چھوڑیے. اللہ کریم نے فرمایا تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. اے آمنہ دلال پریشان نہ تھی وہ این دا دیکھو آگے شالا تیرے ہاتھ ترٹن بربادی میں مٹی تھی ونجے. تبت یدا ابی لہب و تب ابو لہب میں عرشاں والا رب تیرے ہاتھ بھی چھل کر چھوڑیے ختم کر چھوڑیے نا صرف تیرے نا تیری آل اولاد دے. وامرأتہ حمالۃ الحطب تیرے پورے خاندان کو میں رب العالمین نے تباہ و برباد جہنم دا ایندھن بنا چھوڑے ماں. وما ارسلناک الا رحمۃ للعالمین. جتھاں جتھاں تک رب العالمین دی خدائی ہے اتھاں اتھاں تک ساڑھے پیر و مرشد دی مصطفیٰ ہے. جی میں پوری کائنات دا رب العالمین ہے ای میں پورے جہان دا اللہ کریم نے امام کائنات بنا چھوڑے. دعا کرو اللہ کریم کو کہ اللہ کریم تو کو میں کو صحیح مانے دین سمجھن دی توفیق عطا فرماوے. میں وقتی شروع کرے نا 12-15 دے ہوتے ہیں. میرا اصول ہے کہ میں 5 منٹ پہلو مکا دیندہ رہنا. مطلب تساں آکو کہ مولوی صاحب پہلو باس کر وینن پتہ نہیں اگ تیری سیاں دی کیا ہے. بعد تا اعتراض اٹھے ہی ودن تساں تے دیر نہ لاؤ. ہن اساں ذمہ وار تے کوئی نہیں سے. اللہ کو دعا کرو جرا میں سنیے جرا میں سنائے تساں نے سنیے اللہ ہی تو تے پورا عمل کرن دی توفیق عطا فرماوے. آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.